والله يدعو إلى دار السلام ويهدي من تواڈے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ رضوان اللہ علیہ مجمعین اونا دی کی صورت حال ہے، اونا دا پیار، اونا دی محبت. فرمایا رحماء بینہم، رحماء بینہم، آپس دے اندر پیار کرنے والے صحابہ، آپس دے اندر محبت کرنے والے صحابہ رضوان اللہ علیہ مجمعین. کوئی صحابی دی عداوت نہیں، کسے صحابی دی کسے نال دشمنی نہیں. آؤ نظرہ غور کرنا، اونا نے اینا پیار کیتا آپس دے اندر، اینی محبت کیتی آپس دے اندر. اللہ ذوالجلال کرام نے قرآن بنایا، رب فرماندے نے صحابہ نبی دے یاراں نے اینا پیار کیتا آپس دے اندر، نبی دے صحابہ نے اینی محبت کی تھی آپس دے اندر. اور صلہ رحمی کرنے والے نبی دے یار تے پیارے صحابہ نے رب نے فرمایا رحماء بینہم، رحماء بینہم. صحابہ اکرام آپس دے اندر پیار کرنے والے نے، صحابہ اکرام آپس دے اندر محبتاں تقسیم کرنے والے. رحماء بینہم اس آیت دے اس حصے دی انہاں تفسیر بن کے دکھایا، عملی تفسیر بن کے دکھایا. کس طرح؟ میرے تواڈے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم صحابی رسول ہے جنہ دا نام حضرت ابو جہم رضی اللہ تعالی عنہ. دیکھنا محبت، پیار، جذبہ اثار. اسی تے اپنے پیٹ وال ویکھنا، سانو جی تو نفع ملتا ہوئے نا، پاویں جو کچھ مرضی ہو جائے، نجائز طریقہ ہوئے، جائز ہوئے، جھوٹ بولنا ہوئے پہ جائے، فراڈ کرنا پہ جائے، دھوکھا کرنا پہ جائے، اسی کر چھڑنے ہیں. لیکن او صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین انہاں دا پیار اور انہاں دا جذبہ کی سی. حضرت ابو جہم آندے نے کہ میرا ایک عزیز ہے، میرا رشتہ دار سی، ایک جنگ دے اندر شریک ہو گیا. جنگ دا نام تقریباً جنگ یرموک ہے. اس جنگ دے اندر میرا عزیز رشتہ دار شریک ہویا. جنگ پڑک پئی ہے، کفار دا مقابلہ صحابہ کر دینے پہ، کر دیاں جدو جنگ ختم ہوئی ہے نا تے اے حضرت ابو جہم آندے نے رضی اللہ تعالیٰ عنہ آندے نے کہ میں سوچیا چلو جڑے جنگ دے اندر شریک ہوئے سننا اونا زخمیاں نو اونا غازیاں نو پانی پلا دیواں، اونا نو پانی پلا چھڑا. حضرت ابو جہم آندے نے میرا رشتہ دار بھی موجود سے، میرا کزن، میرا عزیز، میرا رشتہ دار چاچے دا بیٹا ہے یا پھوپھی دا بیٹا ہے یا ماموں دا بیٹا، عزیز سی، رشتہ دار سی. دیکھنا ایتے تے بھائی نو بلان تے راضی نہیں نا، ایتے بھائی اپنے ویر تو جدا نظر آؤندہ ہے، دشمنیاں ظاہر کرتے نظر آؤندے نے. صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین اونا دی محبت آندے نے میرا عزیز ہے، میرا کزن ہے، جنگ دے اندر شریک ہویا ہے، پہلے میں چاہنا ہوا کہ انہوں تلاش کر کے پانی پلا دے وہاں، اگر غازیت پانی دے چھڑا، اگر دنیا تو جا چکا ہے شہید ہو گیا ہے، پھر انہوں تلاش کر کے دے غسل و کفن و دفن دا انتظام کر چھڑیے. حضرت ابو جہم رضی اللہ تعالیٰ عنہ پانی دا برتن لے کے دور پہندے نے میدان مقتل اندر پہنچے تے جدوں تلاش کر دیاں ویکھیا جو سامنے زخمی حالت دے اندر آدمی نظر آئے نے. حضرت ابو جہم جدوں قریب ہوئے نا نظر آ گیا کہ میرا رشتہ دار تے زخمی حالت اندر پہ ہے. آندہ پیا اوے ابو جہم پیاس بڑی لگی ہے یار، جلدی کر پانی دے دے، جلدی کر، زندگی موت دا پتہ کوئی نہیں، پیاس میں نو بڑی لگی ہے یار، پانی مہیا کر دے. حضرت ابو جہم آندے نے
ویرا میں تے پانی تیرے واسطے ہی لے کے آیا سا یار اے پکڑنا برتن انہوں اٹھا کے بٹھایا تے برتن پانی والا اے دے منہ دے قریب کیتا انج پین لگے نے بسم اللہ دی آواز زبان چوں تے ادھروں منہ دے قریب برتن لان لگے نے تے قریب تو آواز آئی ہے ادھر ایک زخمی نظر آیا تے وہ آواز دے رہا ہے اللہ والے پیاس بڑی لگی ہے اللہ واسطے پانی دے دیو شاید کہ میری زندگی بچ جائے شاید کہ میں موت دا لقمہ بنن تو بچ جاواں شاید میری زندگی اللہ لمبی کر جھڑے پیاس یہ اتنی شدت دیئے پانی ہی دے دیو حضرت ابو جام دا رشتہ دار آنگا یار ابو جام و ویریا پیاس سے منوں بڑی لگی سی لیکن وہ پیارا ویر آواز دے رہا ہے پتہ نہیں انہوں کتنی ضرورت ہے پتہ نہیں انہوں کتنی پیاس لگی ہے جاؤ پہلے انہوں پانی دے دیو پانی پلا دے وہ حضرت ابو جہم رضی اللہ تعالی عنہ آندے نے ٹھیک ہے انج برتن واپس ہی لے آئے تے جلدی نہ او دے قریب برتن لے گئے او پائی او ویرا لے پانی پی لے حضرت ابو جام آندے نے جدوں میں دے منہ دے قریب پانی والا برتن کیتا انج تیسرے نے آواز دے دیتی ہے کوئی پانی دین والا پیاس بڑی لگی ہے پانی دے دیو زخمی حالت نال پہ آئے یارو ویکھو تے صحیح ذرا تصورات دی دنیا کوئی جناب کار دے اندر پہ آئی پانی نہیں ملتا پیا ایک گل نہیں میدان مقتل کافران دا مقابلہ کر دینے بے تے پانی دیے نہیں پیاس لگی ہے حضرت ابو جام نے تیسرے دی آواز سنی اے جناب جڑا دوسرا پانی پین لگا سی انہیں بھی سن لیا کہ وہ تیسرا پائی پانی چاندہ ہے آندہ یار ابو جام انج کر میں حوصلہ کر لینا پہلے میرے ویر نو پانی پلا دے انہوں پانی دے دے شاید کہ انہوں پتہ نہیں کتنی ضرورت ہے پانی دے حضرت ابو جام اس جذبہ اثار تو حیران ہو گئے پانی والا برتن لے کے او دے تیسرے کول چلے گئے نے آندے نے او ویرا لے پانی پینا انہوں جب پانی قریب کرن لگے نے تے اے دی روح جسم چو پرواز ہو گئی ہے دنیا تو جناب جا چکے ہیں شہید ہو گیا حضرت ابو جہم رضی اللہ تعالیٰ عنہ نے ویکھیا اے تے شہید ہو گیا جلدی نال واپس لوٹے آندے نے چلو اے تے شہید ہو گیا اپنے دوسرے ویر نو پانی تے جھڑا شاید کہ وہ بچ جائے جلدی نال دوڑے تے دوسرے دے کول پانی لے کے جدوں آئے نا وہ بھی او دی بھی روح جسم چو پرواز ہو چکی سی حضرت ابو جام انج لرس جاندے نے کمب جاندے نے ہائے اللہ کی بندہ نظر آ رہے ہے حضرت ابو جام نے سوچیا اے دو تے شہید ہو گئے چلو میں اپنے عزیز اپنے ویر رشتہ دار نو انہوں ہی پانی پلا چھڑنا حضرت ابو جام جدوں جلدی نال قریب اپنے رشتہ دار دے قریب پہنچے نے جدوں ویکھیا کی ابو جام دا رشتہ دار بھی فوت ہو چکے ہیں ابو جام دا عزیز بھی شہید ہو چکے ہیں حضرت ابو جام دیاں ڈھیکراں نکل گئیاں آندے نے ہائے اللہ کی بن گیا میں قربان جاواں انہاں دے جذبے تو میں صدقے جاواں انہاں دی محبت تو انہاں دے جذبہ اثار تو ایک دوسرے نو پانی دیندیاں تے آندے آندے اپنیاں جانا قربان کر گیا نے ہائے اللہ عرش والے رب نے اے منظر تکیا انہاں دا پیار وکھیا انہاں دا جذبہ دیکھیا انہاں دی آپس دے اندر محبت پیار دیکھیے تے اللہ نے قرآن بنا کے میرے محمد نازل کر دیتا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم رب فرمان دے نبی تے یارو تو اڈا اے جذبہ منو پسند آیا ہے اے تو اڈا آپس دے اندر پیار منو پسند آیا ہے اللہ فرمان دے رحماء بینہم
رحماء بینہم، او تے رشتہ دار سن سکے ویر تو ہٹ کے سن تے انہاں پیار کر دینے، اے تے سکا بھائی اپنے ویر نال کی سلوک کردہ نظر آؤندا ہے، اے تے سکا ویر اپنے بڑے بھائی دے نال کنج دیاں زیادتیاں کردہ نظر آؤندا ہے، سکا بھائی اپنے بھائی دے نال کی زیادتی کردہ نظر آؤندا ہے، چھوٹا ہے تے تاں وڈے نال زیادتی ہے، وڈا ہے تے چھوٹے نال زیادتی ہے، ایک دوسرے دے حق مارن دے اندر ہی لگے ہیں۔ نبی دے یار نبی دے صحابہ نے آپس دے اندر انج دا سلوک کر کے دکھایا ہے، رب نے انہاں دے جذبے نو دیکھ کے، رب نے انہاں دے پیار تے محبت نو ویکھیا ہے، رب میرا تصور ہے ویکھے انہاں دے جذبے تے اثار نو، انہاں دے پیار تے محبت نو ویکھ کے میرا رحمان مسکراندہ ہوئے گا، میرا رب تبسم فرماندہ ہوئے گا تے نال فرماندہ ہوئے گا، اوے جبرائیل اے قرآن تے جلدی نال میرے نبی تے نازل کر دے، اے قرآن جلدی نال میرے محبوب نبی کو لے جا۔ رب فرماندے نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم